मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम व आलिहि तय्यबीन अत्ताहिरीन अम्मा बअदु फ़क़द क़ाला सुब्हानहु तआला फ़ी कलामिहिल मजीद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हल जज़ाउल एहसानी इल्लल एहसान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान सदक़ल्लाहुल अलियुल अज़ीम सल्लल्लाहु अलैहि मुहम्मद व अहले बैत अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद। दुआ है अल्लाह वहदहु शरीक इस ज़िक्र खैर के सदक़े नाल साडे गुनाह माफ़ फरमाए। तमाम ख़वातीन हज़रात दियां दिली दुआवां इस ज़िक्र के सदक़े नाल कबूल और मंजूर फरमाए। बानियान मजलिस ने जिस एहतमाम नाल जिस मकसद दिता है मजलिस आज़ादा इनकाद फरमाया, खालिक कायनात भाग के सैयदा ताहिरा तैयबा अपने दरबार कबूल और मंजूर फरमाए। मेरे मोहतरम सामीन, मैं जनाब के सामने सूरह मुबारक रहमान दी आयत मजीदा पढ़ी। खालिक कायनात फरमाते हैं हल जज़ाउल एहसानी इल्लल एहसान। इसका तर्जमा किया गया है और नहीं है बदला कोई एहसान का मगर एहसान। एहसान का कोई भी बदला नहीं होता सिवाय एहसान के। नेकी का कोई भी बदला नहीं होता सिवाय नेकी के। फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान, तुम अपने रब की किन किन नेमतों को जुटलाओगे। मेरे मोहतरम सामीन, कुरान की इस आयत तो साबित हो गया जिहड़ा बंदा नेकी करता है वो बदले विच नेकी पांदा है, जिहड़ा बंदा एहसान करता है वो बदले विच एहसान ही पांदा है इंशाअल्लाह। हज़रत अली अलैहिस्सलाम का एक फरमान मैं पढ़ देना। हज़रत अली अलैहिस्सलाम फरमाते हैं जिस पर एहसान करो उसके शर से डरते रहो। मैं दोबारा अर्ज़ करना, जिस पर एहसान करो उसके शर से डरते रहो। एहसान तुसां जिहदे ते कीता है अगों तुहाड़ा ध्यान रखना जे उहदे तो बदला तुहानूं ज़रूरी नहीं कि एहसान मिले। नेकी तुसां किसी ते कीती है तो ज़रूरी नहीं कोई नेकी का बदला तुहानूं नेकी देवे। जिहदे ते नेकी करदे हो उहदे कोलों तवक्को ही ना रखिया जे। जिस पर एहसान करो, हज़रत अली फरमाते जिस पर एहसान करो उसके शर से डरते रहो। वो तुहाडे वास्ते हो सकता शर पैदा करे। ये मौला अली फरमाते। कुरान अंदर हल जज़ाउल एहसान है इल्लल एहसान। एहसान का बदला एहसान होता है, नेकी का बदला नेकी होती है। हज़रत अली फरमाते हैं जिते ते एहसान करो ज़रा डरते रहो, हो सकता है तुहाडे नाल कोई शर पैदा करे। इस गल नूं समझण दी लोड़ है। तौहीद ते वलायत इख्तलाफ नहीं हो सकता। ये हो नहीं सकता कि तौहीद कुछ आखे तो वलायत कुछ आखे। बहुत शुक्रिया। समझण दी लोड़ है कि जदों असी किसी बंदे ते एहसान करने असी उस बंदे को वापसी तलब करने। जदों बंदे नाल नेकी करने नेकी उस बंदे को वापसी तलब करने। अल्लाह फरमांदा इंज ना करो, तुसी नेकी बंदियां ते करो, गल मेरे नाल करो। एहसान बंदियां ते करो, गल मेरे नाल रखो। एहसान का बदला जदों देना ना, एहसान वो मैं देना, बंदियां नहीं देना। नेकी का बदला जदों नेकी ते वापस करना है वो मैं करना है, बंदियां बेचारियां की करना है। अगली गल है अल्लाह ही भी फरमाया वक़्रिज़ुल्लाह, अल्लाह को कर्ज दो, अल्लाह को कर्ज दो, मकरूज़ करो अल्लाह नू। अल्लाह नू मकरूज़ करो जिहड़ा सारे कायनात दा गनी है, जिहड़ा सारे कायनात दा सखी है। वो कहंदा मैनू मकरूज़ करो। मैं क्या अल्लाह तेरे ते कर्जे का लफ्ज़ फबदा ही नहीं। फरमाया तू दे ना किसी यतीम नू 100 रुपया, उहदे कोल वापस नहीं मंगना। एहसान कीता ही ना, बदला तेनू मैं दिया। तू किसी बेवा नू 1000 रुपया दे दिता है, उन्होंने 1000 दे के उहदे कोल वापस ना मंगी। कर्जा मेरे ते चढ़ गया, गरीब नू तू देना है, कर्जा मेरे ते चढ़ना है। हल जज़ाउल एहसान इल्लल एहसान। उहदे कोलों मंगेगा ओ मेरे मौला तेरी क्या बात है। मेरे मौला तां फरमाया सी उहदे कोलों वापस मंगोगे हो सकता उल्टा शर पैदा करे। एक गल अल्लाह ना रखो। गरीब ते यतीम नू 100 रुपया दिओ, उन्होंने आखो कर्जा तेरे ते वे, गल मेरी तेरे नाल है। अल्लाह फरमांदा कर्जा मेरे ते चढ़िया। 1000 रुपया बेवा नू दे के आ, कर्जा मेरे ते चढ़िया। मैं क्या अल्लाह ये क्यों कीता ही, कर्जा तो तेरे ते फबदा ही नहीं, तू मकरूज़ हुंदा ही नहीं। मकरूज़ तो पाकिस्तान है भाई, मकरूज़ तो असी हाँ, गरीब आदमी हाँ। जो नवा वज़ीर आज़म आता वह भी मंगता, जो फिर आता वह भी मंगता, जो अगों आता वह भी आता मैं मंगांगा। इंशाअल्लाह मंगते ही मंगते हैं, सारा मुल्क मकरूज़ है। तो कर्जा तो बलिंदे ने गरीब जिन्हों का कख ना रहा हो, कभी सैलाब बेड़ा कर गया हो, कभी उन्होंने बारिश आ गई हो, कभी जलजला आ गया हो। मतलब कुछ ना कुछ होता रहिंदा है, असी मकरूज़ ही रहने। तो तू सारी कायनात का आप वली है, अला कुल्ल शैइन कदीर है। तेरे ते कर्जे का लफ्ज़ फबदा ही नहीं, तू मकरूज़ भी हो जाना। मकरूज़ तो गरीब होंगे ने। फरमाया जरा मैं मकरूज़ पे होना ना, ये भी अपने फजल की वजह तो पे होना।
جڑا مقروض پہ ہونا یہ بھی کرم دی وجہ تو پہ ہونا. وہ کیویں میرے مولا دے فرمان تے اللہ پاک دا حکم ویکھو کیویں آپس چ ملتے ہیں. اللہ فرماندا تو 100 روپیہ غریب نو دے مقروض میں ہاں, 1000 روپیہ بیوہ نو دے مقروض میں ہاں. قرضہ میرے تے چڑھیا انہاں تے نہیں, انہاں کولوں منگی بھی نہ انہاں تے واجب ہے. قرضہ جدے تے چڑھے قبلہ او دے تے واجب ہے, واپس کرنا او دے تے واجب ہے. میرا اندازہ یہ کام کرتا ہے جنہیں بندے اتنے بیٹھے نا انہیں کدی لے کے واپس نہیں دیتا. جویں بندیاں میرے لو ویکھیا ہے میں پیا نا پہ قرضہ واپس کرنا واجب ہوں. میں ایک پنڈ گیا اتنے میں آخ بیٹھا پہ سود تے پیسے دینے اللہ نال جنگ ہے. وہ جیوں بندے چپ کیتے میں آخیا مینوں یہ لگتا جو سارا پنڈ کاروبار یہ کردا. میں حیران ہاں رتو حال تو الحمدللہ عوان بیٹھے ہو سادات بیٹھے ہو کی ہو گیا میں کی آخ بیٹھا. میں پیانا پہ قرضہ واپس کرنا واجب ہوں. تھوڑے ہی بول دے ہو پھر. اچھا جی لینا واجب ہوں پھر ٹھیک جے اینا ٹھیک جے قرضہ لینا واجب ہے بس ٹھیک ہے, واپس کرنا واجب نہیں. ہوں میں کی کرا میرے سامنے قرآن ہے میں ہوں تواڈے راضی کرنے واسطے بندیاں نو کوئی وکری گپ تے نہیں مارنی. قرضہ لیا بھی جا سکتا ہے مجبوری دے تحت لیا جا سکتا ہے, واپس کرنا واجب ہے. سارے بھی چپ کر جاؤ تو واجب ہے, اٹھ کے ٹر بھی جاؤ تو واجب ہے, اگوں نام ہی سدو تو واجب ہے. قرضہ لیا ہوئے تو واپس کرنا ہوں مر کے بندے بولے نے شکر ہے. قرضہ لیا ہوئے تو واپس کرنا شکریہ, قرضہ لیا ہوئے تو واپس کرنا واجب ہے. اللہ فرماتا مینوں مقروض کر میرے تے کچھ بھی واجب نہیں, میرے تے نماز واجب نہیں, یتیم نو 100 دے واپس کرنا میرے تے واجب, بیوہ نو 500 روپیہ دے میرے تے نماز واجب نہیں, روزہ واجب نہیں, حج واجب نہیں. جڑے تیرے تے واجبات نہیں وہ میرے تے نہیں. جدے تے قبلہ کچھ بھی واجب نہیں نا وہ آندہ قرضہ واپس کرنا چونکہ واجب ہے. تو یتیمہ نو دے مقروض میں ہاں, بیوہ نو دے مقروض میں ہاں. میں کہ اللہ ایک ہی کیتا ہی, فرمایا کرم ایک ہی کیتا ہی, فرمایا فضل کیویں. اللہ فرمایا یتیمہ غریبہ نو دے کے واپس منگے گا تے او واپس کرنگے اپنی حیثیت دے مطابق. مینوں دے ہوئے میں واپس کراں گا اپنی حیثیت. مہربان شکریہ جی مہربان. بڑا اچھا لگا, بڑا لطف آیا جی میں جناب نے اس گل نو قبول کیتا ہے. اللہ فرماتا ہے حل جزاء الاحسان الا الاحسان, ہم جو احسان کرتا ہے اس کا بدلہ احسان دیتے ہیں. حضرات احسان کرنے والے کو محسن کہتے ہیں, احسان کرنے والے کو محسن کہتے ہیں. جڑا اللہ دا محسن ہے اللہ دا محسن ہے. پھر کہہ رہے ہیں شکریہ قبلہ, جڑا اللہ دا محسن ہے اللہ دا محسن ہے. پاکستان دے بھی کچھ محسنین نے, قائد اعظم محمد علی جناح پاکستان بنایا ہے وہ ساڈا محسن ہے. جن نے سوچے ہے علامہ اقبال وہ بھی ساڈا محسن ہے. ڈاکٹر قدیر نال بھی لکھیا ہوتا تساں ویکھیا ہوئے گا محسن پاکستان, محسن پاکستان. وہ کی پیسے دیندا سی لوگوں نو, قرضہ دیندا سی نہیں, انہیں ایٹم بم بنایا. یہ مطلب ہے جن نے پاکستان سوچیا ہے وہ بھی محسن ہے, جن نے بنایا ہے وہ بھی محسن ہے, تے جن نے انہوں تحفظ دیتا ہے. ایٹم بم بنیا تے تحفظ ہے. انڈیا انہوں شرارت کوئی کرنی سی, وہ دا بڑا دل کردا ساڈے نال لڑن تے. وہ جڑا ڈرے ہے نا وہ ایٹم تو ڈرے, ایٹم تو ڈرے ہے. اس کیتا کی ہے وہ محسن اس واسطے میں کہ قبلہ اس طاقت نو بیلنس کر دیتا ہے. انڈیا نے بم دھماکہ کیتا, ڈاکٹر قدیر ڈاکٹر سمر یہ لوگ محسن نے جنہ ٹیکنالوجی لیاندی انہاں پھر برابر دا دھماکہ کر دیتا. ہن انڈیا اگر آرام نال بیٹھا ہے نا تے اس دھماکے دے خوف تو بیٹھا ہے پہ جے اسا کچھ کیتا تے انہاں کول بھی ہے. یہ دا مطلب ہے طاقت بیلنس کرے وہ بھی محسن ہے. جڑا طاقت بیلنس کرے وہ بھی ساڈا محسن. شکریہ. جن نے سوچیا ہے وہ بھی محسن, جن نے بنایا ہے وہ بھی محسن, جن نے بچایا ہے وہ بھی محسن. یہ سارے پاکستان دے محسنین تینوں یاد ہے. جیسے اسلام سوچیا ہے وہ بھی محسن, جیسے اسلام پہنچایا ہے وہ بھی محسن, جن نے بچایا ہے وہ بھی محسن. مہربانی میں دوبارہ عرض کروں, پاکستان بنان والا بھی محسن ہے, پاکستان سوچنے والا بھی قبلہ محسن ہے پاکستان. اور کمال ہے کہ جن نے بچایا ہے وہ کون ہے؟ ڈاکٹر قدیر. وہ ایٹم بم بنا کے چلا گیا, فوت ہو گیا.
تھوڑی اطلاع تے علامہ تروے فوت ہو گئے، تروے فوت ہو گئے، پھر فوت ہوئے، لیکن ہر ویلے اسی یاد رکھنے ہیں۔ اس واسطے محسن ٹر بھی جائے تو محسن ہی ہوتا ہے، وہ ٹر گیا نہیں، لیکن محسن ڈاکٹر قدیر صاحب اس دنیا تے نہیں، غائب نہیں، دنیا تو چھٹ گئے، قبر بن گئی۔ اوڑا ایٹم ہے وہ بھی مینوں پتہ نہیں کتنے وے ہے، صحیح کدھر ہے صحیح؟ تہاڈا کی خیال ہے ایٹم کتے ہے کہ نہیں ہے؟ وہ سانو پورا یقین ہے، اسی بڑے آرام نال سونے ہاں کہ انڈیا نو انشاءاللہ پتہ ہے کہ انہاں کول ہے۔ یہ دا مطلب ہے ڈاکٹر قدیر بھی غائب، ڈاکٹر سمر بھی غائب تے ایٹم بھی غائب۔ یہ دا مطلب ہے من جا کچھ قوتاں ایسیاں بھی ہوندیاں نے جڑیاں غائب رہ کے بھی دشمن سے ڈر پائی رکھتے ہیں۔ تو غور نہیں فرمایا، سر اٹھاؤ یار، مہربانی فرماؤ، کچھ ایسیاں قوتاں نے جڑیاں غائب وچ بھی ہوندیاں نے لیکن دشمن نو ڈر ہوندا ہے۔ ڈاکٹر قدیر تے ٹر گیا ہے لیکن ایٹم بم دے گیا ہے، طاقت تو بیلنس کر گیا ہے، طاقت بیلنس برابر ہو گئے، انہاں کول بھی ایٹم ہے، ساڈے کول بھی ایٹم ہے۔ یہ دا مطلب ہے وہی محسن ہوندا ہے جڑا طاقت برابر کر جائے۔ اگر وہ نہ بندا تے نریاں رائفلاں کی کردیاں سن تے نرے ٹینک کی کرتے سن، وہ ایٹمی قوتاں سی الحمدللہ۔ یہ دا مطلب ہے کوئی قوت دے کے چلا گیا ہے، کوئی قوت دے کے چلا گیا ہے جس نے طاقت کو بیلنس کر دیا، طاقت کو برابر کر دیا۔ ہن ڈر ہے دشمن نو طاقت بیلنس کرن دا۔ رکھ مولوی قرآن تے میرے آنگو ہاتھ تے دس، نبی تے آنا یتیم سن تے کلے سن، اے پورے عرب نال نبی دا آڈا سی، یہ بندہ کون سی جس طاقت بیلنس کر دیتی؟ سبحان اللہ، شکر الحمدللہ۔ نہیں اور مثال عرض کرنا، اے بینک چ پیسے رکھ دے ہو کہ نہیں تھوڑے بہت؟ چلو ٹھیک ہے، نہیں تو نہ صحیح، بینکاں چ پیسے ہیں کہ نہیں؟ تسی میرے لو انج ویکھیا جی میں ڈاکا پوا دین لگا تواڈے۔ اللہ دیو بندیو، بینکاں چ پیسے ہوندے نے، ایڈے ایڈے موٹے سنگل نے، دو دو ڈبل دروازے نے، اندر سیفاں پئیاں نے، باہر گارڈ کھلوتے نے، پھر بھی بینک لٹ کر دین۔ ٹھیک، اتنی اچھا کیمرے لگے نے، رائفل والا بندہ کھلوتا ہے، ایڈیاں ایڈیاں موٹیاں سیفاں نے، دو دو ترے ترے وچ لاکر نے، اندر کدھرے پیسے نے، پھر بھی بینک لٹ کر دینے۔ اے سارے مکے دی امانتاں محمد دے گھر سن، ڈاکا کیوں نہیں پیا؟ بہت شکریہ بھائی، مولا تانوں جزائے خیر۔ بھائی کچیاں کندھاں سن، چھوٹیاں چھوٹیاں کندھاں سن، کدوں وڈیاں وڈیاں کوٹھیاں سن، سارے عرب دیاں بندیاں دے پیسے جو نبی دے گھر سن، امین سمجھ کے رکھے سن، تے قبلہ کسے دے دل چ تے گل ہوندی ہے، بڑے بڑے کان ٹوٹے سن عرب دے، کسے دے ذہن چ گل ہوندی لٹ لو۔ آ مرحب کے یہودی بڑے بڑے بدماش سن تے بڑے بڑے قبیلے لٹن والے بندے تے جڑے اغوا کار بندے، ایڈے پیڑے بندے، کسے نے جرت نہیں کیتی نبی دی کندھ ٹپ کے پیسے لین آیا ہوئے۔ تیری مہربانی ہے، نبی تے کدی کسے نے لڑے ہی نہیں سن، او گارڈ تے دا سجدہ ڈر سی۔ سبحان اللہ، مولا بھائی تانوں جزا دے۔ سبحان اللہ۔ یہ مطلب ہے جس سوچیا ہے وہ بھی محسن، جس بنایا ہے وہ بھی محسن، تے جس بچایا ہے وہ بھی محسن۔ تساں انہیں توجہ کیتی تے ہن میں قرآن چو محسنین پڑھن لگا، قرآن چو محسنین پڑھنا، سورہ مبارکہ الصافات چو پڑھ رہے ہیں۔ خالق کائنات نے ارشاد فرمایا سلام علی نوح فی العالمین، سب جہانوں کے اندر نوح پر سلام ہے، سب جہانوں کے اندر نوح پر سلام ہے۔ میں محسنین پڑھنے لگا جی، یہ آج دا موضوع ہے کہ احسان دا بدلہ احسان ہے، محسن دا بدلہ محسن ہے۔ اللہ تے جڑا احسان کردا ہے اللہ او دے تے احسان کردا ہے۔ اے سودا اللہ دا کنہ نال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ فرمایا سلام علی نوح فی العالمین، سلام ہو نوح پر، سلام ہو نوح پر، سلام ہو نوح پر۔ اسی بھی ایک دوجے نو سلام دینے ہیں۔ میں تو انہوں آکھاں السلام علیکم تے میری ایک سلام ہے، اور سارے نو ونڈ کے آئیے، سارا مجمع مینوں آکھے وعلیکم السلام، تو مینوں کو 200 سلام آ گیا نا۔ یہ 200 نہیں، مینوں 2 کروڑ بندہ بھی آکھے نا تیرے تے سلام ہے تو میں علیہ السلام نہیں بندا۔ شکریہ۔ میں بیانا 2 کروڑ بندہ بھی مینوں سلام بھیجے تو میں علیہ السلام نہیں بندا۔ اللہ اس اکبر نو آندے نے جڑا ایک بار بھی سلام بھیجے تو بندہ علیہ السلام ہو گیا۔ اوہ علیہ السلام وہ نہیں ہوندا جنہوں بندے سلام دین، علیہ السلام وہ ہوندا جنہوں اللہ سلام دے۔ ساڈے سلام دی کیڑی گل ہے؟ اسی کسے ویلے دینے ہیں، کسے ویلے نہیں دیندے، اسی لڑ بھی پینے ہیں۔ اسی پہلا السلام علیکم السلام علیکم،
تو اگلے مہینے دفاع کر سو پراں اور بندے آتے نے کی بھائی وہ آتا میں تو پچھلی سلام پہ پچھتانا اس قابل ہی نہیں اس قابل ہی نہیں یہ مطلب ہے کدی بندہ ساڈے قابل ہوتا ہے تے کدی سلام دے قابل نہیں ہوتا میرا ہر قابل وہی نے جڑے اللہ دے سلام دے قابل سبحان اللہ نہیں میرا دل ہے جنی تھوڑی توجہ ہوئی ہے میں نعرے دا بھی مل پا دینا احسان دا بدلہ احسان ہوتا ہے جنہ نعرہ ماریا میں پلٹا کے احسان دا بدلہ نیکی دا بدلہ نیکی دین لگا نبی پاک غار حراج بیٹھے ہوندے سن اللہ دی عبادت کرتے سن ماں بطول دی روٹی لے کے جاندی سی ادو پوڑیاں کوئی نہیں سن غار حراج ہوں میں پوڑیاں چڑھ کے آیا ویکھ کے آیا ہوں بندہ تھک جاندہ ہے اس دور ایس پتھر تے بی بی ستو پانی تے کھجوراں رکھ دی سی پھر ایک قدم آگے چل دی سی پھر جناب خدیجہ الکبریٰ ایک قدم آگے چل کے پھر وہ سارا سامان پھڑ کے اگے سارا پہاڑ پسینے نال شرابور ہو جاندی سی عرب دی امیر زادی آؤندی سی پی جناب خدیجہ الکبریٰ نبی دی روٹی لے کے جبریل آیا اس آکھیا یا رسول اللہ مکاؤ ذرا نماز ختم کیتی فرمایا باہر نکلو باہر آئے نبی فرمایا اللہ پیغام پہ دیندہ جے جدو آ بی بی تو اڈے کوڑ آ جانا انہوں آکھی تینوں اللہ سلام آندے مولا تو انہوں جزا دے وے بہت شکریہ اے بہت بڑی محنت تو بعد اللہ دے سلام ہوندے نے ایویں اسے واسطے جناب خدیجہ الکبریٰ نو اسی سلام اللہ علیہا نے اس واسطے انہوں نے اللہ سلام بھیجا ہے اللہ فرماتا سلام علی نوح فی العالمین سب جہانوں کے اندر ماضی چ بھی نوح علیہ السلام سی حال چ بھی نوح علیہ السلام ہے مستقبل بچ شکریہ نوح علیہ السلام ہے میں کہ اللہ ایک ہی کیتے جے تو انہوں موضوع یاد رہا پھر سواد ہونا موضوع ہی بھول گیا تو کی پڑھنا جی جدھر مرضی ٹر پا ممی تو جدھر مرضی تو سی کدی ادھروں پھیر کے لے آندا کدی ادھروں پھیر کے لے آندا تو ساں توجہ رکھنی حل جزاء الاحسان الا الاحسان احسان کی جزا احسان ہے احسان کا بدلہ جزا بہت شکریہ جزا کی نو اندر اے تسی مزدوری دیندے ہو نا جی جزا جہاں کام کرے انہوں جزا دینی چاہیے پھر چپ کر کے قرضہ بھی واپس کرنا چاہیے تو جہاں کوئی کام کرے انہوں دی جزا خیر ہوئے جزا دینی چاہیے اجی میں تسی اے لو اے بھی جزا جی اے بھی جزا لو جی وہ میرے دوست نے نعرہ مار دیتا اے بھی جزا جی جڑا میں نیکی کیتی ہے بدلے بچ نیکی آئی ہے نا بہت شکریہ اے جزا اللہ فرماندہ سلام ہو اوپر نو پر میں کہا اللہ نو تے سلام کیوں بھیجیا جی تو انہوں ساری دنیا سلام کرے تو اسی اکبر ہو اللہ فرماندہ انا کذالک نجزی المحسنین اسی طرح ہم محسنوں کو جزا دیتے ہیں ہن لطف آیا اسی طرح ہم محسنوں کو جزا دیتے ہیں یہ مطلب ہے حضرت نوح سلام آیا ہے احسان دی وجہ تو انہیں کوئی تے نیکی کیتی ہے کوئی تے احسان کیتا ہے کی کیتا ہے توحید واسطے پتھر کھا دینے تے پتھر کھان تو بعد پھر توحید دا اعلان کیتا ہے اللہ فرماندہ تو محسن ہے تو محسن ہے تو توحید واسطے مار کھا دی ہے تو محسن ہے تے تیرے تے سلام بھیج رہے ہیں جزا دے طور تے دوسری گل اللہ فرماتا انہو من عبادنا المومنین وہ ہمارے مومن بندوں میں سے ایک بندہ تھا یہ دا مطلب ترے تعارف حضرت نوح دے حضرت نوح علیہ السلام بھی نے قرآن دے مطابق پھر اللہ دے نیک بندیاں چو ایک بندے بھی نے پھر اللہ فرماتا ہے کہ وہ محسن بھی نے میں کیا پھر اللہ فرماتا ہے جڑا ساڑھے سلام دے قابل ہوئے نالے محسن ہوئے نالے میرے مومن بندیاں چو بندہ ہوئے اللہ فرماتا ہن دساں کڈا وڈا بندہ سی جی حکم کرو اللہ فرماتا سما اغرقنا الاخرین جو اس کے مخالف تھے نا ہم نے غرق کر دیے تھے ہاں جو نوح کے مخالف تھے وہ ہم نے غرق کر دیے تھے جملہ جی میں پڑھنا جی میں کہڑا ہاتھی پہنا ہے جملہ ہی پڑھنا ہے شاید میں نے دی جزا مل جائے قرآن تے میرے دووے ہاتھ نے جو علیہ السلام سے ٹکرائے نا غرق ہو جاتا ہے حضرت نوح علیہ السلام نے جڑے انہاں دے مدے مقابل آئے نے اللہ سارے ڈوب کے مار دیتے یہ دا مطلب ہے جننے محسن اسلام نے جڑے انہاں دی مخالفت کرنگے آخر غرق ہونگے آج نہ ہونگے تے کل ہونگے اللہ پاک نے حضرت نوح دیا صفتاں کیتیاں نے تے پھر اگلے بندے دی گل کیتی ہے ہن او موضوع ہے محسن دا ویکھو احسان کتوں تک پہ جاندا ہے اس تو بعد ذکر آیا حضرت ابراہیم علیہ السلام دا حضرت ابراہیم علیہ السلام دی وردی دے عہدے گنو تے میں مجلس نو قریب کرنا حضرت اے وردیاں تو پتہ لگتا ہے افسر ہے کہ سپاہی ہے اور یار سٹار تو پتہ لگتا ہے ترے پھول لون تے انسپیکٹر ہوتا ہے دو ہون تے آئی ایس آئی ہوتا ہے تھلے آئی ایس یہ مطلب ہے چھوٹا تھانے دار بڑا تھانے دار
کیپٹن دے فل وکھرے نے، میجر دے وکھرے نے، کرنل دے وکھرے نے، بریگیڈیئر دے وکھرے نے، جنرل دے وکھرے نے۔ حضرت ابراہیم دی ذرا وردی چیک کرو، نبوت دا سٹار، اگے رسالت دا سٹار، اگے امامت دا سٹار۔ انی جاعلک للناس اماما، ہم نے آزما کے اس کو لوگوں کا امام بنا دیا۔ یہ دا مطلب ہے سٹار۔ شکریہ قبلہ، وردی ذرا دیکھو، نبوت، رسالت، امامت، تین ہو گئے۔ علیہ السلام صاحب شریعت، صاحب کلمہ، 6 ہوتے ہو گئے۔ اور بھی ہے نہیں، خلیل خدا، اے جڑی ایتھے فیتی لگی ہوندی ہے نا، تساں کدی ویکھی ہوے گی فوجیاں دی، سبز رنگ نال سرخ رنگ نال نیلا پیلا، وہ مختلف رنگ ہوندے نے۔ کی بچے سمجھتے ہیں نلکیاں رلاؤن واسطے رکھے ہوندے نے؟ اللہ دے بندے اوتے ہوندے نے، انہاں بڑی محنت کیتی ہوندی ہے۔ وہ جتھے جتھے کورس تے گئے ہوندے نے، کتھے سیاچین گیا ہے، کوئی کدھرے گیا ہے، کوئی وزیرستان گیا ہے، انہاں دی محنت دے نشان ہوندے نے، محنت دے نشان ہوندے نے، نشان ہی ہوندے نے۔ جنہوں نشان دا پتہ نہیں، انہوں نشان حیدر دا پتہ کتھوں لگ گیا؟ یارا نشان ہی ہوندے نے۔ سبحان اللہ، لو قبلہ نشان ہوندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دا سٹار تساں ویکھے نے، چمک دے پے، نبوت، رسالت، امامت۔ علیہ السلام صاحب شریعت، صاحب کلمہ، ایتھے فیتیاں گنو۔ خلیل اللہ، کیا بات ہے توڑے سنن دی، صاحب درود، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، یہ صاحب درود بھی ہیں۔ یہ دا مطلب ہے انہیں سٹار سجائے نے، ایتھے فیتی درود دی نال خلت دی، خلیل خدا بھی نے، پھر وہ امام بھی نے، پھر وہ علیہ السلام بھی نے، پھر وہ نبی بھی نے۔ انہیں ہوتے توڑے ذہن چاگا نے، تے اگلا ہوتا اللہ دسن لگا ہے۔ میں کہ اللہ کچھ اور بھی ہوتا انہوں دا ہے؟ فرمایا ہے، نبی، رسول، امام، خلیل، صاحب شریعت، صاحب کلمہ، صاحب درود۔ جی ٹھیک، فرمایا ایک اور کیڑا، وَإِنَّا مِن شِيَّتِهِ لَإِبْرَاهِيمَ، ابراہیم نوح کے شیعوں میں سے ایک شیعہ تھا۔ بندے چپ کر گئے۔ تو کی خیال ہے میں ہوتا تاریخ چو نہیں پڑھیا، میں قرآن چو پڑھے۔ یہ مطلب ہے جہاں وہ نبی تھے، امام تھے، رسول تھے، صاحب شریعت تھے، صاحب کلمہ تھے، وہاں نوح کے شیعوں میں سے ایک شیعہ بھی تھے۔ ویسے جیڑا بندہ آئی جی پنجاب ہوئے، مثال دے طور تے آئی جی پنجاب، او دا یہی بڑا بڑا تعارف ہے کہ وہ آئی جی پنجاب ہے۔ تے جنال بندہ دسے پہ یہ حاجی بھی نے، وہ بندہ آندہ حاجی تے اور بھی آئے نے، اے او دا دس جڑا اور کسے کو نہیں۔ میں سمجھنا نبوت بڑا بڑا ہوتا ہے، رسالت بڑا بڑا ہوتا ہے، امامت بڑا بڑا ہوتا ہے۔ انہیں عہدیاں تے فائز ہے، یہ ضرور دسنا ہے کہ شیعہ بھی ابراہیم علیہ السلام دا شیعہ ہونا قرآن چ ثابت ہے۔ اگو دل کرے بندے پوچھن انہاں گھوڑا رکھیا سی کہ نہیں، سوچنا کھڑتے سڑک نہیں۔ میں اصطلاح دی گل نہیں کر رہا، میں لفظ شیعت بحث کر رہا۔ سارے اٹھاؤ، قرآن چ لکھا بھائی اِنَّا مِن شِيَّتِهِ لَإِبْرَاهِيمَ، ابراہیم نوح علیہ السلام کے شیعوں میں سے ایک شیعہ تھے۔ تسی چپ کر گئے تو باقیاں دا کی بننا ہے؟ جنہاں ہر کاندھ تے لکھ چھڑیا شیعہ کافر ہوندے نے، شیعہ کافر ہوندے نے۔ اللہ فرماتا وَإِنَّا مِن شِيَّتِهِ لَإِبْرَاهِيمَ، ابراہیم نوح کے شیعوں میں سے ایک شیعہ تھے۔ چلو ترجمہ کر چھڑنے ہاں، جان چھوٹے اے دیو بندیاں دا ترجمہ میرے کول۔ او فرماندن اور تحقیق ابراہیم تھا اس کے تابع فرمانوں میں سے ایک تابع۔ کیا بات ہے؟ حضرت ابراہیم نوح کے تابع میں سے، تابعوں میں سے ایک تابع تھا۔ یہ دا مطلب ہے نوجوان سن لیں، شیعہ دا معنی تابع، شیعہ دا معنی پھر سن لو، شیعہ دا معنی تابع، تابع فرمان، تابع فرمان نو شیعہ آندے نے۔ ہون ایک لطیف گل ہے، وہ اتھے بندی سی، وہ میں کر دینا۔ شیعہ بھی عربی دی لفظ ہے تے تابع بھی عربی دی لفظ ہے۔ یار دوویں لفظ عربی دے مثلا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر اللہ سے محبت چاہتے ہو تو محمد سے کہہ دے میرا اتباع کرو۔ یہ دا مطلب ہے اتباع ہونا، تابع ہونا۔
یہ بھی عربی ہے تو شیعہ ہونا یہ بھی عربی ہے نہیں تسی زیادہ شیعہ بیٹھے ہو میں تواڈے واسطے دو لفظ آنا محبت بھی عربی دی لفظ ہے تے مودت بھی عربی دی لفظ شکریہ دوویں عربی دے نے لیکن تھوڑا تھوڑا فرق کدھر ہے نا جتھے ہر شے قربان ہو جائے انہوں محبت آندے نے تے جتھے محبت قربان ہو جائے صدقے بھائی صدقے میں پیانا جتھے ہر شے قربان ہو جائے انہوں محبت آندے نے تے جتھے محبت قربان ہو جائے انہوں مودت آندے نے یہ دا مطلب ہے کچھ مبالغہ مودت ہے نا محبت تو اگلا لفظ ہے نا مودت ایویں یہ دو لفظ نے تابع بھی نوجوانوں عربی دی لفظ اور شیعہ بھی عربی دا لفظ بھائی بہادری ہو نہ مولویاں دی جنہ ساڈے واسطے ترجمہ کیتا ہے تے عربی دا ترجمہ عربی جی کر چھڑے توجہ کر لو اور میں نہ ترجمہ کدے واسطے کیتا ہے اور ساڈے واسطے جنہیں نہیں عربی آؤندی تے عربی دا ترجمہ عربی جی کر چھڑے لے سن لو شیعہ بھی عربی تے تابع بھی ہونا عربی وہ ترجمہ کرو وہ میں ہی کرنا اوکھا سوکھا ہو گئے انہاں کو پوچھ پچھ کے کرنا بڑھیاں کو میں کہنا ترجمہ کرن جوگا وہ اس کے تابع میں سے تابعوں میں سے تابع تھا کوئی آندہ اس کے ماننے والوں میں سے ماننے والا تھا شبیر میں عثمانی نے ترجمہ کیتا ہے وہ اسی کی راہ والوں میں سے تھا یہ دا مطلب ہے شیعہ انہوں آندے نے جڑا کسے دے راہ تے ٹرے شیعہ انہوں آندے نے جڑا کسے دی اطاعت وچ ٹرے شیعہ انہوں آندے نے جڑا کسے دے اتباع وچ ٹرے شیعہ انہوں آندے نے جڑا کسے دے پیچھے پیچھے ٹرے اے سارے ترجمے کٹھے کر کے جویں سارے جوس کٹھے بنائی دینے نا میں تو انہوں کٹھا عرق وچوں کٹ دینا سارے دے مودودی دا ترجمہ ضیاء القرآن وہ دے تو ترجمہ پھر علی نقی صاحب دا ترجمہ پھر اشرف علی تھانوی دا ترجمہ شاہ رفیع الدین دا ترجمہ 18 ترجمے میرے کو اردو نے 4 انگریزی دے نے 2 پنجابی دے نے سارے دا مکس کراں تے پنجابی ترجمہ شیعہ دا بندا ہے منن والا چلو کی ترجمہ بندا جی منن والا جڑا کسے نو مندا ہوے او دا شیعہ ہوندا جی حضرت نوح دے منن والیاں چوں ایک منن والا ابراہیم سی ابراہیم نو اگے لوگ مندے نے جڑے ابراہیم دی امت دے بندے نے او اگوں نو مندے نے تے ابراہیم حضرت نوح نو مندا ہے اے دا مطلب ہے منن والے نو شیعہ آندے منن والے نو شیعہ آندے ہن ایتھے رواج کی ہے ایتھے رواج ہے کہ جڑا اہل سنت کوئی مجلس وچ آ جائے انہوں دوجا اہل سنت ویکھ لوے یا مولوی ویکھ لوے تے مولوی انہوں پوچھدا ہے کل مجلس چو توں پہ نکلتا سے کی گل ہے اتھے کی لین گیا سے اب مجلس سن کدھر شیعہ تو نہیں ہو گیا وہ آندہ نہیں میں نہیں شیعہ اے میں جاننا تینوں تو وچوں شیعہ یا ہو گئے ہیں تو یا انہیں پیا وہ آندہ قرآن دی مینوں قسم ہے تو ساتھ توجہ نہیں فرمائی قرآن دی مینوں قسم ہے میں شیعہ نہیں کیوں سا کہا جے شیعہ نہیں تو لین اتھے کیے گیا ہے وہ آندہ یار اسی شیعہ نہیں اسی تو جو منن آڑے ہیں تو ساتھ توجہ فرمائی ہے نا بھائی کیا بات ہے وہ بندہ اپنے ہم نو شیعہ نہیں آندہ وہ آندہ میں نو قرآن چکا لو میں نو مسیحتے لے چلو میں شیعہ نہیں اسی تو صرف منن آڑے ہیں تے اللہ دے بندے منن آڑے ہیں تو شیعہ آندے ہیں شکریہ میرے مہربانوں اگر مولویاں شیعہ دا مانا دسیا ہوندہ تو یہ کیوں آندہ پہ اسی شیعہ نہیں اسی منن آڑے ہیں انہوں پتہ ہی نہیں کہ شیعہ منن آڑے نو آندے وہ آندے یار اسی منن آڑے ہیں اسی شیعہ نہیں یقین کرو جے تے منن آڑے ہو نا جے منن آڑے ہو تے پھر منو پاویں نہ منو شیعہ تسی ہو گئے وہ یارہ منن آڑے نو شیعہ وہ منن والے نو ہی شیعہ آندے اون جی شیعہ وچ تے اتباع کرن والے تابع وچ فرق ہے تابع بھی عربی شیعہ بھی عربی محبت بھی عربی مودت بھی وہ تانوں میں فنڈ دسنا جتھے محبت ہوگی نا وہ دو طرفہ ہوندی ہے دو طرفہ ایک نو ہوگی تو دوجے نو ہوندی ہے ایک نو نہ رہے تو دوجے نہیں رہندی اور تسی میں نو محبت نال دوجا سال ہویا ساتھ دیاں پچھلے سال بھی ساتھ دیا تے محبت نال ایت کا ساتھ دیا تے محبت نال میں آ گیا
अगले साल तुसी आखो असा नहीं सदना तो ठीक है, नहीं तो ना सही। मैं कहना विच बंदे पान लगा पे मेहरबानी करो यार, नहीं तुहाडे चों मुहब्बत निकल गई तो मेरे चों भी निकल जानी है, मुक्की गल। इन्ना ही रौला है। इनू आंदे ने मुहब्बत। मुहब्बत दो दे दरम्यान होवे ना, महबूब ओदा महबूब ओदा महबूब, ते मुहब्बत इनू आंदे ने। तुसी महबूब नू फोन करो, एक बारी ना सुने, बंदा आखेगा यार बह जा कितने काम होना, दूजी बारी करो ना सुने, 15 मिनट तुहां नहीं करने, तुसां आखना चलो। जे उन्होंने कोई काम भी सी तो वेखते उन्हें लिया ना कॉल आई तो बैक कॉल भी तो कर सकता सी ना। लो नफरत शुरू हो गई जी, सार उठाओ यार। 15 मिनट बैक कॉल ना आए तो नफरत शुरू हो जाती है। तो जब पूरा दिन लग जाए तो बंदा आंदा यार हद मुक गई है। मुहब्बत का दावा करता है, कॉल गई है, वेखी भी उस है। तुहानू पता है कई बार हुण तो लोगों को खराब कर छड़िया काम। पहला वो 2 लाइनां नीलियां हो जांदियां सन, और व्हाट्सएप से 2 लाइनां नीलियां हो जाए, पता लग जाए अगले ने वेख लिया। हुण उन्हें नीलियां कट छड़ियां ने, हुण सीधियां ने, पता नहीं लगता वेख्या कि नहीं वेख्या। हुण वो ऑप्शन लोग खत्म कर छड़िया। पहले पहले जो फोन आया उदों हिसाब लग जाता सी कि वेख लिया सू जान के नहीं जान के। हुण वो ऑप्शन उन्हें खत्म करके सीधा ला छड़िया भी पता नहीं लगे वेख्या कि नहीं। 2-4 बारी अगला वापसी जवाब ना देवे तो बंदे आंदे ने डिलीट कर, नहीं तो ना सही। इनू आंदे जे मुहब्बत। तो जिथे मुअद्दत होवे ना, अगला सुने ना तो बंदे रोन लग पैंदे ने, खोरे गलती हो गई है कोई। तुसा गौर नहीं फरमाया। मैं मुहब्बत ते मुवद्दत फर्क दस्या। मुहब्बत इनू आंदे ने तुहाडे दरवाजे ते तुहाडा महबूब आ जाए, तुहाडा दोस्त आ जाए, तुसी बूहे ते खलो के आखो किधर मुँह चुके, ਉਹਦਾ ਅੰਦਰੋਂ एडा दिल भैड़ा ਹੁੰਦਾ जिड्डी मुहब्बत होंदी है ओडियो ही नफरत आ जाती है। वो आंदा यार मैं बूहे ते गया, उस मैनू बूहे ते खलो के आख छड़िया, तू किधर मुँह चुकिया, नहीं तो ना सही। तो जिथे मुअद्दत होवे उथे बाहर नू धक्का मारिए, अगला अंदर नू डिग के आंदा मेरा हो रहा ही कोई नहीं। जिन्हें मुवद्दत वेखनी होवे वो करबला शबे आशूर वेखे। बत्ती बुझा के शबीर घलदे रहने, बंदे अंदर नू डिगदे रहे। ਇਹਦਾ मतलब है मुहब्बत और मुवद्दत च फर्क है। इवें ही इत्तबा ते शीयत च फर्क है। लफज दोवें अरबी दे ने। मैं हुणे दस देना, मैं मिसाल ऐसी देनी है इंशाअल्लाह नौजवानों नू समझ आ जाएगी। तो बजुर्ग तो अगे मेरे नाल ने सारे इंशाअल्लाह जेड़े नौजवान बैठे हो। जेड़ा बच्चा प्यो दा ताबे होवे, वो इस वेले भी उहदा अब्बा आखे ना कि जा पता करके आ कि तो दुध लभदा कि नहीं, जा आंदा मैं जाना। इस वेले सियालकोट अब्बा घर छड़े बच्चे टुर जाते हैं, अबू मैं जाना, कोई रौला नहीं, रौला ही कोई नहीं। अद्धी रात को उठा के अब्बा किसी कम भेजे, वो आंदा मैं जाना। लोग कहते हैं यार एडा ताबे, एडा ताबे, एडा ताबे। ये जरा एडा ताबे वे वो किसी वेले अब्बा उन्होंने आखे ना कि वो मेरी भतीजी है, वो मैं तेरी शादी करनी है, तो वह ताबे दिल कर आखे नहीं, वो कितने होर ही करनी जे मैं नहीं करानी। बंदे आंदे ने तो बड़ा ताबे सी। उस ताबे के मुतलक उस प्यो नूं नाल दे दोस्तां नूं आखना पैंदा है, ओए इनूं समझाओ। ये तो ताबे सी। ये तो अद्धी रात नूं प्यो उठांदा सी तो उठ पैंदा सी, बहांदा सी ते ये बह जांदा सी। ये एडे ताबे नूं होया कि ਉਹਦੇ मगर फिर बच्चे लगते हैं, वो यार तेरे अबू जी आंदे ने ਵੱਡੇ फैसला ठीक ही करते होणगे, तो तू जिथे आंदे ने उत्थे करा लै। वो आंदा मैं अबू दा ताबे हाँ। उंज आ जिहड़ा काम है ना, ये अबू मेरे को पुछ के करे, मेरे को पुछ के जिंदगी मैं कढ़नी, अबू तो नहीं ना कढ़नी, मैं नहीं करांदा। वो जेड़े बंदे पहला फिर वो वड्डियां नूं आंदा ऐ मुंडे नूं समझाओ जा। वो वड्डे वड्डे बंदे आंदे ने तेरा प्यो वा की पे करना, वो आंदा चाचा कि तूने गल दसा मैं नहीं इत्थे कराना। वो जेड़े पहला मुंडे नूं समझाते हैं वो अब्बे नूं समझाउण लग पैंदे। जिन्हों मेरी समझ ना आई उन्होंने किसी की भी नहीं आनी। ये मैं तुहानूं दस छड़ मैं प्याना जेड़े पहला मुंडे नूं समझाते हैं करा लै बच्चिया तेरा बाप है सही फैसला पे करता है, वो सारे उन्होंने समझाउण लग पे ओ भाईया तू ही छड़ दे। वो आंदा यार तुहानूं घल्लिया सी उन्होंने समझाओ, शाबाश है तुहाडे, तुसीं मैनूं ही समझाउण आ गए। वो आंदे ने गल सुन मेरी, बाकी सब मुंडा जो तेरा ताबे वे ताबे वे ते ताबे ही रहन दे, ताबे जुए ते ताबे ही रहन दे।
ایویں کتے نس جے گا کوئٹے پھر چنگا رہے گا، کتے کراچی نسے گا۔ وہ کوئی ایسے ایسے گلاں سناتے ہیں، وہ آندا بھائی جی میرے نال گل کو سدھی کرو۔ وہ آندے نے منڈے نوں اساں پوچھیا تو پراں کھڑ کے بھی پوچھیا، وہ آندا جدوں میرا دل ہی نہیں کردا تے تم ہی چھڑ دے، منڈے دا دل نہیں کردا، چلو ٹھیک ہے۔ بڑا تابع سی، بڑا تابع سی، وہ دل نو آکھے نا کہ دلا کر نہیں، وہ آندا میرا دل، بولو بولو میرا دل۔ چلو اے مثال چ نہیں چنگی لگی، پیو آندا پڑھ، وہ آندا میرا دل نہیں کردا، کم سکھ لے، وہ آندا میرا دل نہیں کردا۔ دل دا کی ہے؟ دل کسے ویلے کردا ہے تے کسے ویلے نہیں کردا۔ یہ دا مطلب بڑے بڑے تابع بھی اپنے دل دی وجہ تو جواب دے چھڑ دے۔ تساں غور ہی نہیں فرمایا، اور یار بڑے بڑے تابع بھی دل دی وجہ تو جواب دے چھڑ دے کہ دل نہیں کردا۔ منڈیاں کو سمجھ آؤندی ہے پہ جواناں نوں؟ مہربانی ابو جی دل، ابے نوں سمجھاؤ میرا دل نہیں کردا۔ اے دل نوں اتباع چ لے آن دا نا شیعت ہے۔ تساں کوئی نہیں سنیا، میں ایڈی بڑی مثال دین لگا تے محسن دسن لگا، میری مجلس اتھے تقریباً ختم ہو جانی ہے۔ تسی یہ فرماؤ پڑھن تے کئی باری دل کردا کئی باری نہیں کردا، نہیں کردا، نہیں کردا، کئی باری کردا کئی باری نہیں کردا۔ آؤ بھائی مسلمانوں قرآن رکھو سامنے تے پڑھو آیتاں۔ اللہ فرماتا ہے قالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ سوچ اگر کوئی پیو نو بندہ آکھے کہ پچھلی ویلے تینوں پتر دیاں گا تے پتر دے کے اور 12-14 سال دا جوان ہوئے تے اونوں بندہ آکھے نو چھری پھیر چھڑ، دل کردا ہے؟ بولو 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 یار، اوے کردا نہیں کردا؟ اپنے پتر تے چھری پھیرن تے دل نہیں کردا۔ اللہ کیا ابراہیم پھیر دے، ہو سکیا پھیرا نہ تے میں خلیل ہی نہیں۔ اللہ فرمایا وَإِنَّ مِنْ شِيَّتِهِ عَيْنُ شِيَّتِهِ۔ پتر تے چھری صدقے جانا، پتر تے چھری تے دل نہیں کردا، لیکن اس پتر نو پوچھیا کہ نہیں؟ آؤ قرآن پڑھیے۔ اذبحک فانظر ماذا تری، بیٹا میں خواب میں دیکھتا ہوں کہ تجھے ذبح کرتا ہوں۔ فانظر ماذا تری، میں ان تیرے لو پہ وینا، ہن تو کی آنا ہے؟ میں خواب وچ ویکھیا تینوں ذبح پہ کرنا، تو ہن کی آنا ہے؟ آ جڑا میں آکھیا سی دل نہیں کردا انج دا ہوندا تے وہ آندا ابا تینوں کو سیدھا خواب بھی کدی آیا کہ نہیں؟ تو مینوں ہی ذبح کرنا سی؟ کوئی تھوڑا منڈا ہوندا تو اسے ہی آکھنا سی، بلکہ اس اماں نوں جا کے آکھنا سی اماں ابے دا حساب لے آئی۔ انہوں ہن خواب آن لگ پہ نہیں، مینوں آندا میں خواب تینوں ذبح پہ کرنا، تے اماں کو کدوں سیدھی بولنا او سکنا پترا تے بڑا چیر دا دل کردا سارے ٹبر نوں وڈ کے دوجا ویاہ کراں۔ ہن پتہ لگ گئی ایو جیاں نوں اللہ اوہ جائے نہیں دیندا۔ سار اٹھاؤ میرے نال، خدا دی قسم پیو آکھیا میں تینوں ذبح کر دیا، خواب ویکھیا ہے تیری عزت تو صدقے۔ فرماتے ہیں یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ بابا یہ خواب نہیں امر ہوا ہے، تو نبی ہے تینوں خواب تے نہیں نہ ہوندے، تینوں تے حکم ہویا ہے، تینوں تے امر ہویا ہے ستجدنی انشاءاللہ من الصابرین۔ تو مجھے ذبح کر، تو مجھے صابروں میں سے پائے گا، صابر نہیں صابروں میں سے پائے گا۔ یہ دا مطلب ہے اسماعیل کی نگاہ میں کوئی صابروں کی جماعت تھی جن میں شامل ہونے کی جستجو میں تھا۔ قرآن ہے، اللہ فرماتے ہیں فلما اسلما، وہ دونوں مان گئے۔ پیو پھیرن تے من گیا، پتر پھران تے من گیا۔ پھر اللہ فرماتا ہے اس نے اس کو وَتَلَّهُ لِلْجَبِينِ، پیشانی کے بل زمین پہ لٹا دیا۔ پھر اللہ فرماتا ہے وَنَادَيْنَاهُ أَنْ يَا إِبْرَاهِيمُ، تو ہم نے آواز دی، ہم نے ندا دی، اے ابراہیم جی قد صدقت الرؤیا، تو نے تو خواب کو صداقت دے دی، تو نے تو خواب کو سچا کر دیا۔ کہنے لگے کیوں ہے؟
فرمایا اکھاں کھول، اکھاں کھولیاں، دمبا زبا، بچہ نوجوان خوبصورت صحیح سلامت۔ حضرت ابراہیم فرماتے نے مینوں تیری عزت دی قسم میں پتر تے پھیری سی، میں کسے جانور تے نہیں پھیری۔ ایک ہی ہویا ہے، فرمایا پتر دی جگہ تے جانور رکھوایا بھی میں تے تیرے پتر نو بچایا بھی میں۔ فرمایا پھر یہ بچیا کیوں ہیں؟ فرمایا اِنَّا كَذَلِكَ نَجْزِيَ الْمُحْسِنِينَ، اسی طرح ہم محسنوں کو جزا دیتے ہیں۔ واہ تو اچھا موضوع سنے، اسی طرح ہم احسان کرنے والوں کو جزا دیتے ہیں۔ ہم نے تیرا بدلہ تجھے دے دیا، تیری نیت اچ کوئی کمی نہیں سی، تیرے پتر دی نیت اچ کوئی کمی نہیں سی، تو انہوں شبہ بھی نہیں سی کہ کوئی جانور آئے گا۔ انہیں صحیح پھرائیے اپنے غلط ہے، تو صحیح پھیریے پتر دے غلط ہے، یہ سارا اگلا کام میں کیتا ہے۔ فرماتے ہیں انج کیوں کیتا جے؟ فرماتے ہیں ان ھذا لہو البلاء المبین، یہ ایک کھلی کھلی آزمائش تھی، امتحان تھا، ایک پرچہ تھا، ہو گیا، ایک پرچہ تھا وہ ہو گیا۔ نمبر کنے لگے نے؟ فرمایا فا اتمہن، 100 نمبر سی تے پورا 100 ہی، 1000 نمبر سی تے پورا 1000 ہی، ایک نمبر نہیں کٹیا۔ واہ میرا خلیل کمال ہی کر دیتیا۔ تو فرمایا ایک میں گل ضرور پوچھنی ہے، جنہوں میری نیت اچ کمی کوئی نہیں، میرے پتر دی نیت اچ عیب کوئی نہیں، اے بچایا کیوں ہی؟ ہو جان دین دیوں ذبح۔ اللہ فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، ہم نے اس قربانی کو ایک بڑی قربانی میں بدل دیا۔ ابراہیم تو وڈا بھی کوئی محسن ہے پھر، اور اسی طرح ہم احسان کرنے والوں کو جزا دیتے ہیں۔ ابراہیم دا 100 وچوں 100 ہے، ہن سوچ جڑا ذبح عظیم مکمل کرے گا او دے 100 جو کنے ہون گے۔ حضرت ابراہیم فرماتے ہیں محنت میں کی تھی تے عظیم کسے اور گھرل کل چھڑی جے قربانی۔ اللہ فرمایا میں آ دینا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سلام علی ابراہیم، ابراہیم تیرے پہ سلام ہو۔ کیوں؟ فرمایا اس کام کو بھی تیری ہی نسل کرے گی، اس کام کو تیرے ہی آخر والے کریں گے۔ اے عظیم قربانی دے کے تے قربانی دین والا ٹپے ہاتھ کھلو کے آکھے گا میں نسل ابراہیم ہاں، میں اولاد اسماعیل ہاں، راضی ہیں؟ فرمایا کمال کیتیا، اے میرے خاندان چی رکھیا؟ فرمایا تیرے خاندان چی رکھی۔ فخر سانو علامہ اقبال تے جس فرمایا اللہ اللہ بائے بسم اللہ پدر و معنی ذبح عظیم آمد پسر۔ فرماتے ہیں علی اور حسین کے کیا کہنے، باپ بے کا نکتہ تھا، بیٹا ذبح عظیم کی تفسیر ہے۔ اردو چ بھی آکھیا نے غریب و سادہ رنگین ہے داستان حرم، نہایت اس کی حسین ابتدا ہے اسماعیل، جس کی ابتدا اسماعیل نے کی اس کی انتہا حسین ابن علی نے کی۔ میرے عزیز دوستو اس سے واسطے نماز جبہ کے بندے اندر نے کما صلیتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، یا آل ابراہیم پر درود ہے، یا آل محمد پر درود ہے۔ اور محسن دی تعریف اے دو اگے میں نو کوئی نہیں ہوں دی قبلہ، جن کے ذکر کے بغیر نماز مکمل نہ ہو انہیں محسن اسلام کہتے ہیں۔ دنیا تک کسے بندے دی نماز درود تو بغیر مکمل نہیں، اور درود اینا محسنہ نو سمجھن دا نا دین ہے۔ بندے نماز نو دین سمجھ دیں، نماز پڑھو محسن نو سمجھ گئے، روزہ رکھو محسن نو سمجھ گئے، جدے ذہن چو محسن ہی کوئی نہیں او دی نماز روزہ حج زکاة بھی کوئی نہیں۔ میں انہیں ثبوت دے دینا، 9 تے 10 دی درمیانی رات سی، ایک بندے کو نماز ہے سی، محسن کوئی نہیں سی، اور کو روزہ ہے سی، اور یارہ محسن کوئی نہیں سی، اور کو حج ہے سی، محسن دی تمیز کوئی نہیں سی۔ ادھی رات نو خیال آیا تے سویرے اٹھ دیاں سار زمین تے لکیر ماری۔ ایک بندے پوچھا کی پہ کرنا ہے؟ ہو سکے جنت وکھری پہ کرنا، دوزخ وکھرا پہ کرنا۔ ہو سکے تینوں کہ میں شک پہ گیا، ہو سکے شک نہیں میں یقین ہو گیا کہ کہنے لگا میں تے خیال ہی رہتی ہیں کہ او سکیا اللہ فرمایا سی صلو علیہ وسلم تسلیما، جدے تے درود پڑھو انہوں تسلیم کرو، جدے تے درود پڑھو
انہوں تسلیم کرو جی میں تسلیم کرن دا حق ہے. ہو سکیا او کھلوتا ہے صاحب درود. حضرت حر نے نال دے بندے نو کیا وہ حسین ابن علی نہیں کھلوتا؟ کہنے لگا وہی. کہنے لگے قرآن دے مطابق نبی دا بیٹا نہیں؟ کہنے لگا نبی دا بیٹا ہے. پھر نبی دی آل نہیں؟ ہو سکا نبی دی آل ہے. تو ہو سکا کمال ہے جدے تے درود پڑھیے آل محمد تے سی درود پڑھنے ہیں. ہو سکا پڑھنے ہیں. ہو سکا جدے تے درود پڑھیے نا انہاں نو تسلیم کری دے, انہاں دے راہ نہیں ڈکی دے. ہو سکا میرے تو وڈا مجرم ہی کوئی نہیں, میں او دا راہ ڈک لیا جدے تے میں درود پڑھنا. جڑا محسناں دے راہ چاہ جائے او دی کڑی نماز ہوندی. حضرت حر نے اپنے ہاتھ بننا ہے. تو انہوں پتہ ہے جدن حر نے حضرت امام حسین دے کوڑے دے چبو چھ ہاتھ پا کے آکھیا تو انہوں میں اگے نہیں جان دینا. نماز ادھر بھی اس امام حسین پیچھے پڑھی. امام نے فرمایا نماز میرے پیچھے پڑھنا تو میرا ہی راہ ڈکنا. کہنے لگا نماز پڑھنا ہے میرا دین ہے تے او میری ملازمت ہے. میں ملازم ہاں, 1000 دستے دا میں سربراہ ہاں. مینوں یزید دا حکم ہے, یزید دا نام آیا. اوتھوں حضرت عباس نے کوڑے تو چھاڑ ماری. حضرت امام حسین حر نو چھڑ کے عباس ہل گئے, ہاتھ دا اشارہ کر کے فرماندے لڑنا نہیں. حضرت عباس دے سارے جذبے اکھاں دے رستے بہ گئے. جدو رو پیا نے نا عباس منڈے تے ہاتھ رکھ کے حضرت امام حسین فرماندے نے عباس تو رو پیا تے باقی کی بنے گا؟ فرمایا مینوں اجڑن پیا دسدا تیرا اجڑن, لگدا ہے جویں اساں اجڑ جانے. کیوں؟ فرمایا یزید جیسا بندہ حکم کرے تے بندہ بھیجے انہاں دے حوصلے ود جانے نے. اے امام میرا انہاں دے حوصلے ود جانے نے. ایتھے مینوں روکن دے, مینوں دسن دے کہ تیرے پیو نے میری ماں نال نکاح کیوں کیتا. زہرا دعاواں کر کے گئی ہے میرے واسطے, میں شجاعت علی دا وارث ہوں. ساری زندگی میرا پیو نبی دے سامنے کھلوتا رہے تے مبالے والے دن تسی نبی دے بیٹے بن گئے. ہن میرا حق نہیں بنتا کہ میں محمد دے پتر دے اگے کھلو جا. نبی دے پتر دا کوئی راہ ڈکے تے بھیناں روندیاں ہون تے عباس چپ ہو جائے. حضرت امام حسین فرماندے میں حکم کرنا کہ تو بولنا نہیں. فرمایا حکم دا تے میں بندہ. بس اتھے ہی حضرت عباس رک گئے. حر نے آکیا بس میں کامیاب ہو گیا. جدو حر نے راہ ڈک لیا نا آ کے میرے امام فرماندے او تیری ماں تیرے غم چ روے. جدو ماں دا نام لیا حر تھلے منہ کے کہنے لگا حسین ابن علی علیہ السلام تسا میری ماں دا نام انہاں بندیاں سے ذکر کیتا ہے کہ تیری ماں تیرے غم چ روے. کدی عرب دا کوئی اور بندہ ہوندا تے میں انہوں ایسے زبان چ جواب دیندا میں مجبور ہاں, میں انہاں بندیاں چ تیری ماں دا نام نہیں لے سکتا. شبیر پلٹ کے آ کے حضرت زینب نے فرمایا اے بیگانہ نہیں اے اپنا ہے, اے جہنمی نہیں اے جنتی ہے. جدے ذہن ساڑی اماں دا حیا ہوئے وہ دوزخ وچ کیسے جائے گا؟ 10 محرم دی صبح نو اپنے ہاتھ اپنے رومال نال بن کے سامنے آیا تے شبیر نے فرمایا اور معافی منگنا ہے؟ جی معافی جی. امام حسین فرمایا ہن معافی پیا منگنا, میں تے ادھن ہی معاف کر چھڑیا جدن تو میری ماں دا حیا کیتا, میں ادھن ہی معاف کر. کہنے لگا تسا معاف کر دیتا ہے؟ فرمایا کر دیتا ہے. ادھن ہی کر چھڑیا سی. میں اپنی بہن نو آکھیا سی اے جنتی ہے جہنمی نہیں, تو آ گئے آ جا بس گل کیتی ہے. اتھے رک گیا تھلے منہ کر کے کہنے لگا اے مولا مینوں ایک گل تے دسو, اے جدن میں تہاڈا راہ روکیا ہے عباس آن لگے سن تے تساں پہلا عباس نو روک دیتا. کہنے لگا ٹھیک. فرمایا جدو عباس نو تساں روکیا نا ادو میرا حوصلہ ود گیا. جدو میرا حوصلہ ودیا عباس نو روکن دی وجہ تو حضرت امام حسین علیہ السلام حر نو نال لا کے فرماندے نے حر عباس کو ڈرنا ہے, عباس کو ڈرنا ہے. تو آکھیا میرا حوصلہ ود گیا جدو عباس رکیا ہے. خدا دی قسم میں پڑھیا حضرت عباس کے متعلق شبیر پوچھے نا عباس کو ڈرنا ہے. حضرت حر فرماندے نے مینوں تیری عزت دی قسم رسول دا بیٹا میں انہاں دے وچوں آیا, اے سارے عباس کو ڈر دے. آج جنہیں بڑے بڑے آئے نے نا بدماش انہاں نے جنہیں دستے فوج دے منگوائے نے. ابن زیاد نے پیغام بھیجے ہے سویرے میں 500 بندہ کرنا, 500 شام نو منگ لیندے ہو, شام نو 500 کرنا, 300 سویرے منگ لیندے ہو. اور کنے بندے نے حسین نال او سکے جنہیں قاصد اتھو کربلا چو گئے نے انہاں جا کے اکو گل دسیے بندے اور بھیجو عباس نال ہے. کہنے لگا شام تک توڑے عباس تو لوگ ڈردے. علم میرا خیر برآمد ہی علم برآمد ہونا. چلو ٹھیک ہے آنسو حضرت عباس دے نام دا آ گیا.
میرے عزیز دوستو جہدے کو اینی دنیا ڈردی سی پھر سارے جہدے وہ کو زین چھٹی ہے پھر ڈر لے ہی جانا سن بھیناں دیاں ویراں دے متعلق بھیناں نو مان وکھرے وکھرے ہوندے نے چار بھرا ہون نہ کسے بھین دے وہ آندی ہے کپڑے وڈے ویر کو میں منگوانے نے میں تیرے کو نہیں منگوانے سہیلیاں پوچھدیاں نے اینوں کیوں نہیں وہ آندی ہے وڈا ویر کپڑے بہت اچھے پاندا ہے آپ بھی خریددا بھی اچھے تھان تو ہوئے تو مہنگے لیاوندا ہے لہذا وہ وڈے کولوں تے جدوں میں اسے وانڈیا جانا ہے وہ کہن لگی پھر میں چھوٹے نال جانا ہے وہ جدوں جاندا کار تے جاندا یہ دا مطلب ہے ہر ویر تے وکھرا وکھرا مان ہوندا ہے وکھرا وکھرا زہرا دی دھی دے 9 ویر چند گھنٹیاں چ کربلا ریت دی زینت بن گئے اور میں وین پڑھن لگا نا ایک ایک دے کسے ویر نے قبلہ زین چھڈی ہے تے بی بی پاک نے فرمایا میرے پیو دا ویڑا اجڑ گیا ہے کسے ویر نے زین چھڈی ہے تے بی بی فرمایا میرے ویر دی اولاد رول گئی جے کسے ویر نے زین چھڈی ہے تے بی بی فرمایا میرا پیکا بوا بند ہو گیا جے حضرت عباس بی بی دا او ویر ہے جدے زیر چھڈن نال بی بی ویر دا وین نہیں کیتا ویر دے بچیاں دا وین نہیں کیتا ویر دے گھر دا وین نہیں کیتا بی بی فرمایا واہ جاوا حالو لوگو میرا پردہ عزیزو آنسو ہونا سی تو میں علم بیکھنا سی آنسو آ گیا 2 جملے ضرور پڑھنا حضرت عباس نے وفات یاد مک گئی ہے جدا نا حضرت عباس ہے لمبی نہیں گل کرتا بس علم بنیا آنسو آ گئے آنسو درکار سن بی بی دے کرم دی وجہ تو آؤندے نہیں انج نہیں آؤندے تکا تو کیتا ہی نہ جا سکتا ہائے بندہ آگ سکتا ہے زنجیر بھی بندہ ارادے نال مار سکتا ہے آنسو ارادے نال نہیں آؤندے 100 باری بھی ارادہ کریے تو شاید نہ آن یہ جدو آؤندے نے ایتھے کوئی اگ لگدی ہے تے آ جاندے نے میں حیران ہاں سانو کوئی پتہ نہیں ہے بی بی کون ہے جدا پردہ لٹیا گیا ہے نا سانو کی پتہ ہے کون ہے خدا دی قسم سانو معرفت نہیں یہ صرف بی بی پاک دی دعا ہے جناب زینب عالیہ دی ماں دی دعا ہے جنہاں آکھیا سی میرے پتر نو روئے گا کون تے دعا دے اثر نال اسی رونے ہیں سانو کدوں پتہ ہے وہ بی بی کون ہے اج دا انہاں چادر لائیے سانو معرفت کوئی نہیں تو ہمیں گل دساں قرآن دی مینوں قسم ہے جدوں دے شیعہ رون لگے نے آنسو وگدے ہی نے نا رونے ہی ہے نا بڑی دیر دے بندے رو رہے ہیں قیامت تک بندے رونے ہیں کسے نو پتہ بھی کوئی نہیں وہ بی بی کون ہے تاں ہی اللہ دے کرم نال اسی رونے ہیں اور سانو پتہ نہیں تے اسی آنسو رونے ہیں جنوں پتہ سی نا یہ کون ہے وہ پانی نہیں سی روندا جنوں پتہ نا یہ بی بی کون ہے پردے وچ امام مہدی بھی خون روندے نے تے حضرت سجاد بھی پوری زندگی شکریہ کہ بلا خون روندے رہنے میں ایک جملہ پڑھنا تے تواڈے کول اجازت لینا حضرت عباس دے روزے دے باہر ایک زیارت بنی ہے اوتھے بچے چومدے ہون گے وڈیرے ہاتھ لا کے ملدے ہون گے بیبیاں منتاں مندیاں ہون گیاں او قبر کسے دی نہیں اللہ تانوں کربلا لے جائے او بازار دے وچ ایک زیارت ہے او مینوں پوچھو کادی زیارت ہے شبیر نوں جدوں پتہ لگا نا عباس زین چھڑ دتی میرے مولا گھوڑے تے بیٹھ کے ٹرے نے وہ جڑی زیارت بنی ہے نا چوک دے وچ اتھے آ کے حضرت امام حسین دا آزادارو گھوڑا رکیا مولا تانوں وکھا دے وہ جگہ گھوڑا رکیا تے نہ ٹریا مولا تھاپڑا دیتا تے نہ ٹریا والاں چ ہتھ پھیریا تے نہ ٹریا پھر میرے مولا منہ کاناں کول کر کے فرماندے نے ذوالجناح تینوں پتہ ہے نا میں کلا رہ گیا ذوالجناح نے اپنا منہ لتاں تے مار کے اشارہ تھلے نو کیتا کمزور دل بندہ دل سنبھال کے سنے جدوں زہرہ دے لال نے گھوڑے دے اشارے نال تھلے ویکھیا تے حضرت عباس دا ایک بازو نظر اوکھا لتھا ہے میرا مولا زین تو تے تھلیوں بازو پھڑ کے پراواں دے بازو پھڑنے تے ٹکڑے پھڑنے آسان نے تھلیوں بازو پھڑ کے میں علم نو کیوں چومنا میرے کو پوچھو آج جڑا پنجے اسیاں جو چومنے ہیں نا حضرت عباس دے ہاتھ دے درمیان بوسا دے کے شبیر آکھیا تینوں انج ماریا نے تینوں ٹکڑے کر دیتا لیا میری ماں دی دعا دا اثر ایک بازو ایتھوں پھڑیا نے مولا تانوں لے جائے زوار جان دے نے دوجا بازو اگلی گلی ہے کھول رہنے حرم کھول رہنے ہوڑی ہوڑی ایک وقت آئے گا جدو ایک تھا کلو کہ انشاءاللہ سارا دسے گا جتھے اکبر لتھے نے وہ بھی سامنے ہوئے گا جتھے ایک بازو جتھے دوجا بازو جتھے شہزادہ علی اصغر ایک کھول دے پہ دکانہ پیچھے پہ کھڑتے نے دوجا بازو دووے بازو پھڑ کے شبیر جنگل اچ پہ آندے سن کدھروں آواز دے عباس کدھروں آواز دے اے پینا پریشان نہیں مینوں ویکھ میں کیویں دا ہو گیا حضرت عباس کو حضرت امام حسین آزادارو بڑی مشکل پہنچے نے 3 دائرے میں پڑھے نے ایک حضرت عباس دے بالکل کول دائرہ سی بندیاں دا
ایک تھوڑا جہا پیچھے سی، ایک بڑا جہا ہور پیچھے سی۔ وہ جڑا آخر تے دائرہ وڈا سی، وہ بندے زمین تو خاک اڑاندے سن، نال تنزو مزاق کرتے سن، امام حسین علیہ السلام دا مزاق اڑاندے سن، آسمان نو ریت سڑتے سن، مٹی اڑاندے سن۔ امام انہاں ملعوناں کو راستہ بنا کے اگے گیا تے اگے ایک ہور دائرہ سی، او سنو کی کرتے سن، او تالیاں مارتے سن تے گول دائرے وچ جویں ڈانس کریدا ایویں لڈیاں مارتے سن، خوشی دے ترانے گاؤندے سن۔ انہاں کو راہ بنا کے مولا اندر گئے، اگے حضرت عباس سن۔ تسی کیویں برداشت کرو گے؟ اوڑا تریجا گول دائرہ نا جڑا کلوز سی، او اجے عباس نو مار رہے سن۔ سارے چ گرز دا وار ہے، ایک آنکھ چ تیر ہے، دوجے وچ سر دا خون ہے، تے اکھاں کھلدیاں نہیں، دوویں بازو نال نہیں، تے بندے تلواراں بھی مار رہے سن، نیزے بھی مار رہے سن، قبلہ تیر بھی مار رہے سن، کچھ بندے پتھر، کچھ بندے جڑے ہوندے نے سٹکاں چھڑیاں او مار رہے سن۔ حضرت امام حسین علیہ السلام مظلوم نے انہاں کولوں بھی راہ بنایا تے دوویں بازو حضرت عباس دے کوڑ رکھ کے نا تے امام حسین علیہ السلام نے دوویں ہاتھ ویر تے رکھے نے نا تے ویر دا لمس محسوس کر کے تے خوشبو امامت نو محسوس کر کے اکھاں تے کھل دیاں نہیں سن۔ حضرت عباس دے لب ہائے مبارک ہلے تے فرمایا یا مولا یا سیدی، میرے سردار تے میرے مولا آ گئے نے۔ امام حسین علیہ السلام نال لا کے فرماندے نے ہن تے ویر آ گئے۔ ایک لفظ آکھیا نے بڑا اوکھا، فرماندے نے نہیں سی آونا تھکے سو، کنے سنے شبیر رو پہ، اور فرماندے نے اجے بھی میرا ہی احساس پیا کرنا۔ ایک موبائل بالو جی میں پڑھا، چلو ٹھیک، ایک دو موبائل دی روشنی کر لو، بس ٹھیک ہے۔ فرماندے نے اجے بھی میرا ہی احساس پیا کرنا، بس دو جملے سن لو، اجے بھی میرا ہی احساس پیا کرنا۔ آواز ہوندی ہے میرے لو ویکھ میں غریب ہاں، میرے لو ویکھ میں مظلوم ہاں۔ حضرت عباس فرماندے نے میری ایک آنکھ چ تیر ہے، دوجے چ خون ہے، ایک کام کرو، یا خون صاف کرو یا تیر کڈو۔ میرے مولا فرماندے نے خون صاف پہلے کرنا۔ جدو امام حسین علیہ السلام نے آنکھ دا خون صاف کرن لگیا اتھے کپڑے رکھے نا، حضرت عباس فرماندے نے پہلا معافی دے دیا جے۔ مولا فرماندے تو باب الحوائج جی عباس معافیاں کیوں منگنا ہے؟ کہنے لگا میں زندگی تو انہوں کم کوئی نہیں آکھیا، میں نو تیری ماں دی عزت دی قسم میں اے بھی کام آپ کردا جے میرے ہاتھ نال ہوندے، میرے ہاتھ کوئی نہیں۔ جڑے بڑے ایک آنکھ کھلی ہے، آنج بیٹھ کے عباس دی چیخ نکلی، قبلہ چیخ دا نکلنا سی۔ شبیر فرماندے نے گرز دا دردی، پہلو دے نیزے دا دردی، رو کے فرماندے نے میں نو سارے درد پھول گئے نے، تسی دسو تواڈے منہ تے مٹی کتھوں لگی؟ فرماندے نے میں کئی باری ڈگاں تے کئی صدقے جاواں، میں کئی باری اٹھیاں روح پرواز کیتا تے وہ جملہ سن لو جڑا امام حسین نے نوحے دا پڑھیا، ایک ہاتھ قوم اشقیاء وال کیتا ہے، دوجا ہاتھ خیمے وال کیتا بہناں دے نال، تے حضرت امام حسین نے فرمایا عباس آج فوج وال ویکھ کے فرماندے نے آج تو بعد بندے آرام نال سون گے، جڑے تیرے ڈر تو صدقے، جڑے تیرے ڈر تو ساری رات جاگ دے سن، تے آج تو بعد میریاں بہناں جاگن گیا، جڑیاں تیرے آسرے تے رام دی نیند سوندیاں سن، خالی علم لے کے مولا خیمیاں کو آئے نے۔ بی بی زینب آکھیا بی بیو میرا زامن ٹر گیا ہے، اپنیاں چادراں دی آپ حفاظت کرنا۔ بی بی سکینہ آکھیا بچیو پیالے پھندے ہو، اے جدے آسرے تے میں آکھیا سی میرا معاشقی دریا تے رہ گیا۔ بی بی زینب دی دعا دا اثر ویکھ لو، بی بی فرمایا ہیں شبیر عباس، فرمایا ویر دریا تے رہ گئے۔ بی بی کو گل کیتی ہے ساڈا علم کون اٹھائے گا؟ او علم اللہ فرم نبی دے نواسے دی آواز آئی اللہ قوم پیدا کرے گا جڑا تیرے ویر دے علم دے دوالے پھر کے آکھن گے واہ عباس، ہائے عباس۔